سیدنا حضرت علی المرتضی کان علی حاجت روائی علی مشکل کشائی علی حاجت روائی علی مشکل کشائی علی ولیاں دا امام علی نبی دا میر علی سنیاں دا پیر علی ایمان کل علی ہے مولا علی پاک آپ فرماندے نے چار گلاں ایسیاں نے جدوں میں ابو بکر دے اندر ویکھنا مینوں ناز آندا ہے پوچھیا پیارے علی او کیڑیاں گلاں نے فرمایا یار او کیسا منظر ہوے گا ہن میں میرے جیا نکما بندہ صدیق اکبر دا ذکر کرے توڑے جیسے حضور دے غلام اگوں راضی ہو جان اگوں خوش ہو جان ایمانداری دے نال دسو زبان علی دیو میں ذکر صدیق دایو میں مولا علی پاک فرماندے نے میں اس منظر نو کیویں بھول جاواں حضور کیڑا فرماندے نے جدوں میرے مصطفیٰ نے اپنے حجرے دا پردہ اٹھایا صحابہ صفا وچ کھڑے نے میرے آقا نے فرمایا ابو بکر ابو بکر ابو بکر اے او زبان ہے جدے بارے قرآن آندے ان ہوا الا اللہ فرماتا ہے زبان کدے بھی اپنی مرضی دے نال نہیں بولی وما ينطق عن الهوى اے زبان کدی اپنی مرضی دے نال نہیں بولی ان هو الا وحی یوحى اے زبان او تو بول دی ہے جب خدا بول دے پھر محمد بول دے آپ فرماتے ہیں جب آقا نے حجرے دا پردہ اٹھایا صفا بنیا نے میرے آقا نے فرمایا ابو بکر اچھا کھود رہا یار اچھا کھو میرے مصطفیٰ نے فرمایا ابو بکر جی آقا فرمایا اگے آ جا میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا میرے آقا نے فرمایا ابو بکر جی آقا فرمایا اگے آ جا اگے آ جا یار کیسا منظر ہوئے گا مصلی نبی دے امام صدیق مصلی نبی دا امام صدیق مولا علی پاک فرماندے نے جدوں میں منظر ویکھیا علی دی زبان وچوں نکل گیا واہ ابو بکر ابو بکر تیری عظمت نو سلام ہے آؤ ذرا سنو اے تے ابو بکر اتھے کھڑا ہے قیامت والے دن نبیاں دیاں صفائیں ہون گیاں اگے مصلی ہوے گا نبیاں دے پیچھے امتاں دیاں صفائیں ہون گیاں اگے مصلی ہوے گا جیڑا مصلی نبیاں دیاں صفاں دے اگے ہوے گا اوتھے امام